الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی اللہ مالک ارض و سما دی ذات پاک واسطے ہے، جو ساری کائنات نو پالنے والا، تھوڑی کٹ کرو، ہر ایک نو او دے مقررہ وقت رزق پہنچان والا، علیم بذات الصدور تے سمیع بصیر، موٹے نو تھوڑا جا کٹ کرو، چھوٹے نو اتھے ہی رہن دو، علیم بذات الصدور تے سمیع بصیر، تھوڑا جا بداؤ، علی کل شیء قدیر، فعال لما یرید، کائنات دے ذرے ذرے دا خالق و مالک، درود و سلام آقائے دو جہان، تاجدار مدینہ، سرور و قلب و سینہ، ساقی کوثر، شافی محشر، منبع رشت و ہدایت، کونین دے تاجور، امام الحرمین، سید الثقلین، امام القبلتین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ درود و سلام دیاں بارشاں ہون۔ اللہ والو، اس خطبہ جمعہ دے مختصر وقت اندر میں انتہائی اہم معروضات تسا احباب دے پیش خدمت کرنی چاہنا۔ حضرات، اس دنیا کائنات اندر انسان دی پہچان او دی زبان ہویا کر دیئے۔ انسان نو اگر پہچاننا ہے، انسان اچھا ہے یا برا ہے، او دی پہچان انسان دی زبان کرایا کر دیئے۔ زبان ایک ایسا انسان دے جسم دا حصہ ہے جڑا دل دے جذبات نو دماغ تک تے پھر دماغ سوچن دے بعد زبان نو اونا الفاظ نو ادا کرن دی جستجو کردا ہے۔ انسان دے دل دے ارمان زبان دی وجہ تو پتہ لگ دے نے۔ اگر ایک انسان دی زبان چنگی نہیں تے لوگ انو معاشرے دا چنگا بندہ تسلیم نہیں کرن گے۔ حضرات، زبان انسان دی عزت تے ذلت دی مالک ہے۔ ویسے تے عزتاں ذلہ میرے اللہ دے ہاتھ اندر نے، لیکن انسان دے قبضہ قدرت اندر ایدی زبان ایک ایسا حصہ ہے جدی وجہ تو انسان کی عزت بھی ہو جاندی ہے تے انسان دی رسوائی بھی ہو جاندی ہے۔ اگر انسان اپنی زبان چو چنگی گل کرے گا، اپنی زبان چو قرآن پڑھے گا، اپنی زبان چو نعتاں پڑھے گا، اپنی زبان چو تلاوتاں کرے گا، اپنی زبان چو چنگے بول بولے گا، اپنی زبان چو ماں باپ دا ادب و احترام کرے گا تے انسان دی معاشرے اندر عزت ہوئے گی۔ اگر اوہی انسان اپنی زبان چو گالاں کڈے گا، لوگاں دیاں غیبتاں کرے گا، لوگاں دیاں چگلیاں کرے گا، حسد دی اگ دے اندر پڑکے گا، سڑے گا، یہی زبان انسان دی ذلت دا مقدر بنے گی۔ یہی زبان انسان نو آسمان دیاں بلندیاں تک لے جاندی ہے۔ یہی زبان انسان نو ذلت دیاں پستیاں اندر لے کے چلی جاندی ہے۔ آؤ نبی علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث تساں احباب دے گوش گزار کراں۔
اجدوں صبح دن چڑھدا ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے سارے جسم دے اعضاء جڑے نے اس زبان دے اگے معافی منگدے نے، اس زبان دے اگے منت اللہ کردے نے، اس زبان اگر تو صحیح رہی اسی سارے اعضاء درست رواں گے، اگر تو چنگی رہی اسی بھی چنگے رواں گے، اگر تو پیڑی رہی اسی بھی پیڑے ہو جاواں گے، اسی بھی گناہگار بن جاواں گے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی دوسری آقا پاک فرماندے نے جڑا بندہ اللہ پاک تے ایمان رکھدا ہے، اللہ پاک تے توکل رکھدا ہے تے آخرت دے یقین تے آخرت دے دن تے ایمان رکھدا ہے، نبی پاک فرماندے نے اس بندے نو چاہیے اپنی زبان چو چنگا بول بولے، اپنی زبان چو اچھا بول بولے، اگر چنگا بول نہیں بول سکدا تے اپنی زبان نو خاموش کر لوے، اپنی زبان چو برے کلمات ادا نہ کرے۔ حضرات اے چنگی زبان انسان نو جنت وال لے کے جاندی ہے، مندی زبان انسان نو جہنم دیاں گہرائیاں تک لے کے چلی جاندی ہے۔ آؤ ذرا اللہ پاک دا قرآن پڑھیے، اللہ پاک نے کیا کیا؟ اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ او دنیا کائنات دے لوگوں، اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے، فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو مومن تے مسلمان سمجھن والو، اپنے آپ نو ایمان والا سمجھنے والو، اتقوا اللہ، اللہ پاک تو ڈر دے رہے آجے، اپنی زندگی اللہ پاک دے سامنے ڈر کے گزارے آجے، اپنی زندگی اللہ پاک دی جہنم کولوں ڈر کے گزارے آجے، اپنی زندگی نو موت یاد کر کے گزارے آجے، اپنی زندگی نو اللہ پاک دے نام لگا دے آجے، اتقوا اللہ، اللہ پاک کولوں ڈرے آجے۔ اللہ جی کس چیز تو ڈرانا چاہ رہے جے؟ فرمایا ان بطش ربک لشدید، بے شک میں رب دی پکڑ بڑی سخت ہے، دے کولوں بچ جایا جے۔ فرمایا اللہ جی کس چیز تو ڈرانا چاہ رہے جے؟ فرمایا اذا زلزلت الارض زلزالہا، میرے زلزلے بڑے سخت نے قیامت دے دن والے، اجڑے زلزلے قیامت دے دن انہیں نے نہ کولوں ڈر جایا جے۔ اللہ جی کس چیز تو ڈرانا چاہ رہے جے؟ فرمایا ان عذاب ربک لواقع، اس چیز کولوں ڈر جایا جے، اس وقت کولوں ڈر جایا جے جدوں قیامت دے دن میرا عذاب واقع ہو کے رہ جائے گا۔ کائنات دے لوگوں اگلی گل نبی پاک دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا، فرمایا وقولوا قولا سدیدا، اور جدوں بھی بولے آجے سچ بولے آجے، سفر اندر بولے تے سچ بولیا کر، حضر اندر بولے تے سچ بولیا کر، اگر ساریاں دے درمیان ہوے تے سچ بولیا کر، اگر کلا بھی ہوے تے پھر بھی سچ بولیا کر، صبح دا ویلا ہوے تے سچ بولیا کر، شام دا ویلا ہوے تے سچ بولیا کر، اپنیاں وچ بھی سچ بولیا کر، بیگانیاں وچ بھی سچ بولیا کر، اغیاراں وچ بھی سچ بولیا کر، ساری کائنات دے سامنے سچ بولیا کر۔ وقولوا قولا سدیدا، سچی گل کریا کر، کیونکہ اللہ پاک بھی سچے نے، او دے نبی پاک بھی سچے نے۔ اللہ جی کیویں سچے نے؟ فرمایا ومن اصدق من اللہ حدیثا، اللہ پاک دیاں گلاں ساریاں سچوں کے رہن والیاں نے، اللہ پاک دیاں ساریاں گلاں سچیاں ہون والیاں نے۔ اللہ دے نبی کیویں سچے نے؟ آؤ ذرا قرآن پاک دا مطالعہ کرو، اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا، سونیا ابراہیم دا تذکرہ کر کے سناؤ نا، او میرا بڑا سچا نبی ہے، او میرا بڑا پاک باز نبی
نبی ہے، فرمایا وذکر فی الکتاب ادریس انہ کان صادق الوعد وکان رسولا نبیا، بے شک میرا نبی وعدیاں دا سچا ہے تے سچ بولن والا ہے۔ اللہ پاک دے نبی کیویں سچے نے؟ فرمایا وذکر فی الکتاب اسحاق انہ کان صدیقا نبیا، سونے اسحاق دا تذکرہ کر کے سناؤ نا، او میرا بڑا ہی سچا نبی ہے، اللہ پاک دا بڑا ہی پاک باز نبی ہے۔ کائنات دے لوگوں نبی علیہ الصلوۃ والسلام دی سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہویا۔ نبی پاک فرماندے نے یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم۔ آؤ ذرا نبی پاک دی حدیث بھی سن دے جایا جے۔ آمینہ دلال فرماندے نے جڑا بندہ مینوں زبان دی ضمانت دے دیندا ہے، جڑا بندہ مینوں زبان دی گارنٹی دے دیندا ہے، کل قیامت دا دن ہوئے گا میں محمد نو جنت دی گارنٹی لے کے دواں گا، میں محمد نو اپنے نال جنت اندر لے کے جاواں گا، میں محمد نو اپنے نال اللہ پاک کولوں جنت لے کے دواں گا۔ کائنات دے لوگوں گلاں بڑیاں ایمان والیاں توجہ طلب نے۔ دوسری حدیث نبی پاک دی، نبی پاک فرماندے نے جس بندے دی زبان اچھی ہو جاندی ہے، اور جڑا بندہ زبان دی حفاظت کر لیندا ہے، جڑا بندہ اپنی زبان نو اپنے کنٹرول اندر کر لیندا ہے، نبی پاک فرماندے نے اللہ پاک او دے عیباں تے پردہ پا دیندے نے، اللہ پاک او دی پردہ پوشی فرما دیندے نے، اللہ پاک او دے عیب کڈن لگ پیندے نے۔ جڑا بندہ اپنی زبان دی حفاظت کر لیندا ہے تے اگے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا یصلح لکم اعمالکم، اگر سچ بولے گا تیرے دن رات درست ہو جان گے، اگر سچ بولے گا تیرے گناہ معاف ہو جان گے، اگر سچ بولے گا تیریاں غلطیاں مک جان گیاں، اگر سچ بولے گا تیرے فتنے مک جان گے، اگر سچ بولے گا بے برکتی مک جائے گی، اگر سچ بولے گا تیرے گھراں دا نظام درست ہو جائے گا، اگر سچ بولے گا تیرے بیوی بچے فرما بردار ہو جان گے، اگر سچ بولے گا تیرے گھر اندر اللہ پاک دیاں رحمتاں دا نزول ہوئے گا، اگر سچ بولے گا تیرے ملکی معاملات درست ہو جان گے، اگر سچ بولے گا تیرے گلی محلے اندر احترام پیدا ہو جائے گا، اگر سچ بولے گا اللہ پاک تیری مٹی نو بھی سونا بنا دین گے، اگر سچ بولے گا نبی پاک فرماندے نے جڑا بندہ سچ بولے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو جنت دا راستہ دکھا دین گے، اگر سچ بولے گا کل قیامت دے دن نبی پاک دی اتنے حوض کوثر ملے گا، اگر سچ بولے گا قبر اندر بھی راحت سکون ملے گی، اگر سچ بولے گا نبی پاک دے حمد دے لوائے ہم نیچے جگہ ملے گی، اگر سچ بولے گا اللہ پاک دے رجد سایہ ملے گا، اگر سچ بولے گا لوگاں دے دلاں دا تیری محبت پیدا ہو جائے گی، اگر سچ بولے گا اللہ دا یار تے اللہ دا دوست بن جائے گا، اگر سچ بولے گا اللہ پاک دا ولی بن جائے گا، اگر سچ بولے گا ساری دنیا تو زیادہ عزت پائے گا۔ کائنات دے لوگوں صرف اتنا ہی بس نہیں، فرمایا یغفر لکم ذنوبکم، میں اس بندے دے گناہ بھی معاف کراں گا جڑا بندہ سچ بولے گا، اودیاں غلطیاں بھی معاف کراں گا۔ وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا بندہ اللہ دی اطاعت کرے گا اور جڑا بندہ آمینہ دے لال دی اطاعت کرے گا فقد فاز فوزا عظیما، وہ ہمیشہ ہمیشہ واسطے کامیاب ہو جائے گا، ہمیشہ ہمیشہ واسطے اللہ پاک دے ہاں سرخرو ہو جائے گا۔ کیویں دا سچ بولنا ہے، آؤ ذرا نبی پاک دی حدیث تواڈے سامنے پیش کراں۔ کائنات دے لوگوں تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک دے سامنے ایک بی بی دا تذکرہ کیتا گیا، نبی پاک فرماندے نے صحابہ کرام نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونیا فلاں بی بی نمازاں بڑیاں پڑھ دیئے، فلاں بی بی روزے بڑے رکھ دیئے، فلاں بی بی صدقہ تو خیرات بڑے کر دیئے، فلاں بی بی اللہ دے راہ اندر خرچ بڑا کر دیئے، فلاں بی بی ساری رات
اللہ پاک دے سامنے نوافل ادا کر دیے، فلاں بی بی سارا سارا دن اللہ پاک دے ذکر و اذکار کر دیے۔ سونیا دسو تے صحیح نا او بی بی دے بارے تہاڈا کی خیال ہے؟ نال صحابہ کرام فرماندے نے سونیا عبادات پوریاں کر دیے لیکن او دی زبان تو دے گھر والے محفوظ نہیں، او دی زبان تو دے بیوی بچے محفوظ نہیں، او دی زبان تو گلی محلہ محفوظ نہیں، او دی زبان تو رشتہ دار محفوظ نہیں۔ سونیا اللہ کے والے او دی زبان تو بڑی پریشان نے۔ کائنات دے لوگو نبی پاک فرماندے نے صحابہ کرام ایسیاں عبادتاں اللہ جہنم دے دے گا، ایسیاں عبادتاں جہنم ول لے جان گیاں۔ ایک اور حدیث نبی پاک دی، نبی پاک فرماندے نے ساری زندگی انسان نے کیاں کردا رہندا ہے، ساری زندگی انسان اللہ دے سامنے سجدے کردا رہندا ہے، نمازاں بھی پوریاں پڑھدا ہے، تہجداں بھی پڑھدا ہے، روزے بھی رکھدا ہے، لیکن آخری وقت اندر اے دی زبان وچوں ایک جملہ ایسا نکل جاندا ہے، نبی پاک فرماندے نے ساری زندگی دیاں نیکیاں اللہ راکھ بنا دیندے نے، ساری زندگی دیاں نیکیاں اللہ پاک جہنم دی نظر کر دیندے نے۔ ایک پاسے دوسرا ایسا بندہ ساری زندگی اپنی گناہاں اندر گزارن والا، ساری زندگی اللہ پاک دیاں حدوداں نو پامال کرن والا، آخری وقت اندر اپنی زبان وچوں ایک جملہ ایسا پڑھ لیندا ہے، ایک جملہ ایسا ادا کر لیندا ہے، نبی پاک فرماندے نے اللہ پاک اس جملے دی وجہ تو اللہ پاک اس بندے نو جنت دا حقدار بنا دیندے نے۔ کائنات دے لوگو اے بی بی دا تذکرہ کیتا گیا، نبی پاک فرماندے نے واجبات اس بی بی تے جہنم نو اللہ پاک نے واجب کر دیتا ہے۔ ایک اور جنازہ گزریا، نبی پاک دے سامنے صحابہ کرام مرضاں کر دینے سونیا اے بی بی انی تہجد گزار تے نہیں سی، سونیا اے بی بی انی صوم و صلاۃ دی پابند نہیں سی، سونیا اللہ دے راہ اندر خرچ کرن والی نہیں سی، سونیا نیکی تے پاک دامنی والی نہیں سی، لیکن اے دی زبان وچوں لوگ محفوظ سن۔ سونیا جدوں بول دی سی سچ بول دی سی، سونیا جدوں بول دی سی خیر بول دی سی، سونیا وقولو قولا سدیدا سچی گل کریاں کر دی سی، سونیا جدوں بھی بول دی سی اللہ پاک نو راضی کرن والے کلمے بول دی سی۔ نبی پاک فرماندے نے واجبات آمینہ دے لال فرماندے نے او میرے صحابہ کرام اے دی ساری زندگی دے گناہ ایک پاسے، اے دی زبان دی سچائی دی وجہ تو اللہ پاک نے انو جنت دا حقدار بنا دیتا ہے۔ اج ویکھ اپنے معاشرے اندر اج تینوں عورتاں چگلی کردیاں نظر آن گیاں، اج تینوں عورتاں غیبتاں کردیاں نظر آن گیاں، اج تینوں عورتاں اپنے خامن دے گلے شکوے کردیاں نظر آن گیاں، اج تینوں عورتاں محلے داراں دیاں چگلیاں کردیاں نظر آن گیاں، اج تینوں عورتاں ویاواں شادیاں تے گلاں کردیاں نظر آن گیاں، اج تینوں عورتاں شادیاں ویاواں تے تبصرے کردیاں نظر آن گیاں۔ بلکہ میں نہیں گل کرنا اج کل عورتاں تینوں خوشی تے غمی اندر لوگاں دیاں فوتگیاں تے بھی تبصرے کردیاں نظر آن گیاں۔ او نا میری یہ بہنیں جنا کریا کر، اپنی زبان نو درست کریا کر۔ خواتین دی زبان اج کل تیرے میرے معاشرے اندر خواتین دی زبان لڑائی دا سبب بنیا کر دیے۔ اج طلاقاں دی وجہ خواتین دی زبان ہے، اج معاملات اندر طلاقاں دیاں وجہ خواتین دی زبان ہے۔ اج تیرے ملک پاکستان اندر والدین دے چٹے وال رول جن وجہ عورت دی زبان ہے۔ اج ماں باپ نو گھروں کٹ دیتا جاندا ہے وجہ عورت دی زبان ہے۔ اج ماں باپ نو کھانا پینا بند کر دیتا جاندا ہے وجہ عورت دی زبان ہے۔ نہ میری بہنا انج نہ کریا کر، اپنے والدین دا بھی احترام کریا کر، جویں اپنی زبان چوں والدین دی قدر کرنی ہے ایویں سس سورے دا بھی احترام
احترام کریا کر. اللہ پاک نے انہاں دے وی حقوق بیان کیتے نے. اگر نبی پاک دیاں حدیثاں سندے جایا جے, ایک زبان دی وجہ تو انسان جنت دوزخ ملے گی. نبی علیہ الصلوۃ والسلام نو ماننے والو کائنات دے لوگو اج آؤ تے صحیح نا ویکھو تے صحیح نا نبی علیہ الصلوۃ والسلام دی زبان کتنی پاک باز, آقا دی زبان کنی سچی ہے. او یار جس نبی دا تو تے میں کلمہ پڑھیا ہے اس نبی دا کردار کیویں دا ہے, او جس نبی دا تو تے میں کلمہ پڑھیا ہے اس نبی دی زبان تے سچائی کیویں دی ہے. کائنات دے لوگو اللہ بھی سچا ہے, اللہ دا قرآن بھی سچا ہے, اللہ دے نبی بھی سچے نے. تیسری دلیل سنو تے گل لگے چلاواں نبی علیہ الصلوۃ والسلام کیویں سچے نے. گل سنیا جے ادھر نبی پاک انج کوہ صفا تے کھڑے نے, آقا پاک کوہ صفا تے مکے والیاں دے سامنے نے. پہلی دعوت آمینہ دلال دی مکے والیاں دے سامنے, پہلی تبلیغ آمینہ دلال دی مکے والیاں دے سامنے, پہلا جلسہ نبی پاک نے کیتا مکے والیاں دے سامنے. آمینہ دلال فرماندے نے او مکے والے او میں تواڈے وچ 40 سال دا عرصہ گزاریا ہے, میں تواڈے وچ 40 سال دا طویل عرصہ گزاریا ہے. ایک دن نہیں, ایک رات نہیں, ایک مہینہ نہیں, ایک سال نہیں, بلکہ 40 سال دا طویل عرصہ تواڈے وچ گزاریا ہے. مکے والے او دسو تے صحیح نا میرا کردار کیویں دا پایا جے, او دسو تے صحیح نا میرے گفتار نو کیویں دا پایا جے, او دسو تے صحیح نا میری زبان نو کیویں دا پایا جے. سارے مکے والے او لے کے تے اس طرح دا پیر دنیا کائنات اندر او وخا تے صحیح نا ایویں دا رہبر دنیا کائنات اندر. کائنات دے لوگو جس طرح دا میرا پیر ہے نبی پاک فرماندے نے او مکے والے او دسو تے صحیح نا مینوں کیویں دا پایا جے, سچا پایا یا جھوٹا پایا جے. کائنات دے لوگو ادھر سارے مکے والے بیک زبان ہو کے آندے نے ما جربنا کا الا صدقا, ما جربنا کا الا صدقا, ما جربنا کا الا صدقا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سارے مکے والے بیک زبانوں کے آندے نے سونیا سا تینو جدوں پایا ہے سچا پایا ہے, سونیا جدوں بھی ویکھیا تینو صادق ہی ویکھیا ہے, سونیا تینو جدوں بھی ازمایا صادق تے امین ہی پایا ہے. کائنات دے لوگو اس نبی دیاں گلاں کی کراں او جس نبی نو کفار بھی صادق تے امین کہندے ہون, اس نبی دا کی عالم ہوئے گا جس نبی نو کافر بھی صادق تے امین من دیو. انج نبی پاک نے کوہ صفا تے چڑھ کے اپنی گواہی پیش کیتی ہے. او تو بھی تے لے آنا اپنی زندگی دے 5 سال, او تو بھی تے لے آنا اپنی زندگی دے 10 سال, 20 30 40 50 سال لے کے آنا. ادھر مکے والیاں نے اجے کلمہ نہیں پڑھیا نبی پاک دیاں گواہیاں دین لگ پئے نے. اج تیرے گھر دے تیری گواہی نہ دیون, اج تیرے محلے دار تیری گواہی نہ دیون, اج تیرے رشتہ دار تیری گواہی نہ دیون, اج تیرے دکاندار تیری گواہی نہ دیون, اج تیرا گلی محلہ تیری گواہی نہ دیوے, اج تیرے یار دوست تیری گواہی نہ دیون, اج تیرے کلمے والے یار تیری گواہی نہ دیون. او درویش آمینہ دلال دے سامنے اج کفار نے کلمہ نہیں پڑھیا نبی پاک دیاں گواہیاں دین لگ پئے نے. وقولو قولا سدیدا, وقولو قولا سدیدا. سونیا اساں تینو جدوں پایا سچا پایا ہے, اساں تینو جدوں پایا سچا پایا ہے. ایک اور مٹھی جی حدیث سنو نا نبی علیہ الصلوۃ والسلام دی. حضرت عبداللہ بن عاص رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے. حضرت عبداللہ بن عاص نے ارادہ کیتا میں ہر چیز نبی پاک دی لکھیا کرانگا, میں ہر چیز نبی پاک دی نوٹ کریا کرانگا, نبی پاک جو بھی کرن میں انہوں محفوظ کر لیا کرانگا, نبی پاک جو بھی بولن میں انہوں لکھ لیا کرانگا. کائنات دے لوگو حضرت عبداللہ بن عاص رضی اللہ تعالی عنہ نے لکھنا شروع کر دیتا. صحابہ کرام نے آکھیا عبداللہ ہر چیز نبی پاک
پاک دی نام لکھیا کر. او نبی پاک کدی غصے اندر, نبی پاک کدی خوشی اندر, کدی غمی اندر, آقا پاک کدی جلال اندر, نبی پاک کدی جمال اندر, نبی پاک دا کدی کی انداز, کدی کس طرح دا انداز, ہر چیز نہ لکھیا کر. جڑی نبی پاک تینوں ارشاد فرما دینو گے چیز لکھیا کر. او حدیثاں نبی پاک دیاں نوٹ کریا کر. حضرت عبداللہ بن عاص آندے نے میں لکھنا چھڈ دیتا صحابہ کرام دے کہن تے, میں نبی پاک دیاں دعواں نو نوٹ کرنا چھڈ دیتا, نبی پاک دیاں گلاں نو لکھنا چھڈ دیتا. ادھر نبی پاک نو پتہ لگا, فرمایا عبداللہ دس تے صحیح نا, اگے ہر چیز لکھیا کرنا سے ہن کیوں نہیں لکھدا, اگے ہر چیز لکھیا کرنا سے ہن کیوں نہیں لکھدا, کی مسئلہ بن گیا ہے, اور دس تے صحیح نہ کی وجہ بن گئی ہے. حضرت عبداللہ بن عاص فرماندے نے سونیا مینوں تیرے یاراں نے منع کر دیتا ہے, سونیا مینوں میرے یاراں نے منع کر دیتا ہے, نبی پاک دی ہر چیز نہ لکھیا کر, آقا پاک دی ہر گل نہ لکھیا کر. نبی پاک فرماندے نے اکتب یا عبداللہ, عبداللہ لکھیا کر. میں سفر اندر ہوں پھر بھی لکھیا کر, میں خضر اندر ہوں پھر بھی لکھیا کر, میں دن وچ ہوں پھر بھی لکھیا کر, میں رات اندر ہوں پھر بھی لکھیا کر, میں علاقے اندر ہوں پھر بھی لکھیا کر, میں غیر ملکاں تے ہوں پھر بھی لکھیا کر, میں فجر ویلے آواں پھر بھی لکھیا کر, میں خوشی اندر ہوں پھر بھی لکھیا کر, غمی اندر ہوں پھر بھی لکھیا کر, ہر چیز میری نوٹ کریا کر. اوے عبداللہ تو جاندا نہیں ہے, وما ینطق عن الہوی, میں آپ نہیں بولدا, میں اپنی مرضی دے نال تے کلام ہی نہیں کردا. وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی. عبداللہ تینوں پتہ نہیں ہے, میں جدوں بھی بولنا اللہ پاک دے آرڈر دے نال بولنا, میں جدوں بھی بولنا عرش والے رحمان دی مرضی دے نال ہی بولنا, او میں جدوں بھی بولنا اللہ پاک دے آرڈر دے نال ہی بولنا. عبداللہ ہر چیز نو لکھیا کر. نبی علیہ الصلوۃ والسلام دی اتنی پکیزہ زبان ہے, او دنیا اندر وخا تے صحیح نہ ایسا پیر, او دنیا اندر لے کے آؤ نہ ایسا بہترین رہنما تے لیڈر جدی ہر گل حدیث اندر محفوظ ہو سکے. ادھر دوسری حدیث سنو, نبی علیہ الصلوۃ والسلام دا بڑا ہی جانثار ہے, بڑا پیارا صحابی ہے, جنہ دا نام حضرت سفیان ثقفی رضی اللہ تعالی عنہ ہے. کائنات دے لوگو ادھر نبی پاک دے سامنے آ گئے, اجے نواں نواں کلمہ پڑھیا ہے, آ کے آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, سونیا کوئی ایسا عمل دے دسو جدی وجہ تو میری نجات ممکن ہو جائے, جدی وجہ تو مینوں جنت لب جائے. اج ہر بندہ آندا ہے حافظ جی دعا کرو اللہ جنت دے دے, اللہ قبر نو جنت دا باغ بنائے, اللہ میرے گناہ معاف کرے, اللہ میرے والدین دی قبر نو کروٹ کرو جنت الفردوس بنائے, اللہ میری غلطیاں معاف کرے. حضرت صاحب آئے نسخہ, نبی پاک کو ایک صحابی آیا, آگے کہندا یا رسول اللہ دسو میری نجات کیویں ہو سکے گی, مینوں کیویں جنت لبے گی. حضرت صاحب انہاں گلاں تے نوٹ کریا جی. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے آن والے اللہ پاک دی توحید تے پکا رہی, اللہ پاک دی توحید تے آزمائش آئے تے صبر کری, اللہ پاک دی توحید تے پکا رہی, کوئی کمپرومائز نہ کری. دوسرے نمبر تے حضرت سفیان فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تانوں اس گل تے کوئی شک لگدا میں سفیان کلمہ طیبہ تے پکا نہیں رہواں گا. نبی پاک فرماندے نے سفیان گل کوئی نہیں, مکے والیاں دے ظلم اتنے زیادہ نے, مکے والیاں دیاں زیادتیاں بہت زیادہ نے, صحابہ کرام تے تشدد بہت زیادہ ہے. اجے تو نواں نواں کلمہ پڑھے ہے نا, مینوں ڈر لگدا ہے کہ تو دوبارہ اپنے مذہب اندر نہ لوٹ جائے. کائنات دے لوگوں وقت گزریا, ٹائم گزریا, حضرت نبی پاک دے سامنے حضرت سفیان فرماندے نے سونیا اس تو علاوہ
دسو نا میری نجات کیویں ممکن ہوئے گی، میری نجات کیویں پکی ہوئے گی؟ نبی پاک فرماندے نے اوے آن والے میری گل نوٹ کر کے لے جا، اپنی زبان دی حفاظت تو کری، اپنی زبان دا پکا تو رہی، زبان چوں ہمیشہ سچ بولیا کری، زبان دی حفاظت کرنا تیرا کم ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک تینوں جنت عطا کر دے گا، اللہ پاک تیری نجات ممکن بنا دے گا۔ کائنات دے لوگوں، آنے وہ لوگ جنہاں نے سچائی نو اپنایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ آنے میرے نبی پاک دے صحابہ، آنے وہ لوگ جنہاں نے سچائی تے اپنی زندگی گزاری، آنے وہ لوگ جنہاں نے اپنی زندگیاں دیاں حفاظت کیتیاں، او کیونکہ تربیت میرے مصطفیٰ دی ہے، آکھنا میرے مصطفیٰ دا ہے، رہنما میرا مصطفیٰ ہے، قائد اعظم میرا مصطفیٰ ہے، لیڈر میرے آمینہ دلال علیہ السلام نے۔ کائنات دے لوگوں، آقا علیہ السلام دا کلمہ پڑھنے والوں، تائیں دے دا میں ترجمہ انج کریا کرنا، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے، سارے انبیاء تو اچا میرے آقا دا مقام میں، سارے انبیاء تو اچا میرے آقا دا امام نے۔ پتھر بھی کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ، پتھراں بھی کلمہ پڑھیا ابو جہل دی مٹھی وچ، جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ، جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ، سردار نوریاں دا، سردار نوریاں دا میرے آقا دا غلام ہے، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے، سارے انبیاء تو اچا میرے آقا دا مقام ہے، فلکاں تے رب نے سدیا مہمان بنیا رب دا، فلکاں تے رب نے سدیا مہمان بنیا رب دا، جبریل لین آیا او ویلا سی کرم دا، جبریل لین آیا او ویلا سی کرم دا، سدرات جا کے سوہنا، سدرات جا کے سونا بنیا رب دا مہمان، سارے انبیاء تو چا میرے آقا دا مقام، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام، اور دنیا کائنات دے لوگوں، جڑا بندہ سچ بول دے اپنی زبان دی حفاظت کر دے، اللہ پاک انہوں عزتاں عطا کر دیندے نے، اللہ پاک انہوں مقام عطا کر دیندے نے، اللہ پاک دنیا اندر نمایاں کر دیندے نے۔ تسی آکھو گے دلیل کی ہے؟ آؤ ذرا اللہ پاک دے قرآن چو دلیل دیواں۔ کائنات دے لوگوں، ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے جنہ دا نام حکیم لقمان رحمت اللہ علیہ، اے اللہ دا اتنا بڑا ولی ہے، اللہ دا اتنا یار تے دوست ہے، اللہ پاک نے دے نام تے قرآن پاک دی ایک سورت نو نازل کر دیتا ہے، اللہ پاک نے اے دے نام تے قرآن پاک اندر ایک سورت نو نازل کر دیتا ہے۔ کائنات دے لوگوں، اے اتنا وڈا رب دا ولی ہے، اے دا ایک دفعہ نام لئیے
دیے اللہ دے قرآن دی برکت دی وجہ تو 50 نیکیاں انسان دے نام اعمال اندر آ جاندیاں نے. انج حکیم لقمان انج لوگاں دے سامنے واز کر دینے پئے, لوگاں دے سامنے اللہ اللہ کر دینے پئے, لوگاں دے سامنے اللہ پاک دا دین دس دینے پئے. ایک آن والا آیا آ کے آندا ہے حکیم لقمان دسو تے صحیح نا اللہ پاک نے کیوں اتنی عزت عطا کیتی ہے, اللہ پاک نے اتنا مقام کیوں عطا کیتا ہے. انج لوگ تواڈے سامنے انج تواڈا بیان سنن واسطے مارے مارے پھر رہے نے, انج سناٹا چھایا ہے مجمع عام اندر. او دسو تے صحیح نا اتنی عزت اللہ نے کیوں عطا کیتی ہے. ادھر حکیم لقمان آندے نے او پوچھن والا میرے کول ہور تے کوئی عمل نہیں ہے, او میرے کول ہور تے کوئی نیکی نہیں ہے, مینوں لگدا ہے میرے سچ بولن دی وجہ تو اللہ نے مینوں عزت عطا کیتی ہے, میرے سچ بولن دی وجہ تو اللہ نے لوگاں دے دلاں اندر میری محبت پا دتی ہے, او میری زبان دی حفاظت دی وجہ تو اللہ پاک نے مینوں مقام تے عزت عطا کیتا ہے. اور نوجواناں بزرگوں بابیو اگر چاہندے جے ہر بندہ یہ چاہندا ہے او مینوں دنیا کائنات اندر عزت ملے, میرا نام اونچا ہو جائے, میرا مقام اونچا ہو جائے, میرے ویوز ود جان, میرا سٹیٹس اعلی ہو جائے, مینوں اللہ دنیا اندر بھی عزت عطا کر دے. اگر چاہنا عزت لینا پھر سچ بولیا کر, اپنی زبان دی حفاظت کریا کر. کتے امام بخاری دا واقعہ یاد آیا. کون امام بخاری اور جنہاں نے 7 لاکھ تے کچھ ہزار حدیثاں صحیح البخاری اندر نوٹ کیتیاں. کائنات دے لوگوں وقت دا بہت بڑا محدث ہے, اور قرآن تو بعد جدی کتاب نو سب تو زیادہ عزت مقام حاصل ہے او دا نام امام بخاری رحمت اللہ علیہ. کئی لاکھ حدیث رسول دا حافظ امام بخاری. امام بخاری فرماندے نے کل قیامت دے دن مینوں یقین میرا رب میرے کولوں زبان دے بارے سوال نہیں کرے گا, میرا رب میرے کولوں میری زبان دے بارے نہیں پوچھے گا, میرا رب میرے کولوں میری زبان دے متعلق سوال نہیں کرے گا. پوچھن والیاں نے پوچھیا امام صاحب دسو تے صحیح نہ کیوں نہیں پوچھے گا. فرمایا میں ساری زندگی اپنی زبان چوں کدی جھوٹ نہیں بولیا, میں ساری زندگی اپنی زبان چو کدی برائی نہیں کیتی, میں ساری زندگی اپنی زبان چو کدی کسی دی چغلی نہیں کیتی, میں ساری زندگی اپنی زبان چو کدی غیبت نہیں کیتی, میں ساری زندگی اپنی زبان چو کسی نو مندا نہیں بولیا, میں کدی کسی نو گال نہیں کڈی. مینوں اینا یقین ہے اپنی سچائی تے, مینوں اپنے سچ بولن تے اینا یقین ہے, مینوں اپنی زبان دی حفاظت تے اینا یقین ہے. کل قیامت دے دن اللہ پاک میرے کولوں سوال نہیں کرے گا. کائنات دے لوگوں آؤ لوگ نے او جنہاں نے اپنے آپ نو سچائی اندر رکھیا, اور جنہاں نے اپنے آپ نو اللہ پاک دے سامنے رکھیا, او ذرا قرآن پاک پڑھیے. کائنات دے لوگوں اللہ دا قرآن اعلان کر رہا ہے, فرمایا الم نجعل لہو عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین فلقتہم العقبہ. آمینہ دلال علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل ہویا. فرمایا الم نجعل لہو عینین, بے شک اسی انسان 2 اکھاں عطا کر دتیاں نے, ولسانا وشفتین, بے شک انو زبان تے ہونٹ عطا کر دیتے نے. اللہ جی عطا کرن دا کی مقصد ہے؟ فرمایا اگر حفاظت دی کرے گا, اگر اے دے تے پڑھیں گا, اگر اے دے نال سچ بولیں گا, اگر اے دے نال اپنی زبان دی حفاظت کریں گا, فلقتہم العقبہ. کتے اللہ فرماندے نے جنات تجری من تحتہا الانہار, میں تینوں جنتاں دا وارث بنا دیاں گا. ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. آخری گلاں تے میرا سلام ہے, اوے اج پیغام نوٹ کر کے لے جا. ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. او ویر جی ان آیتاں تے غور کریا کر, ان الفاظاں تے غور کریا کر. کرام کاتبین یعلمون ما تفعلون.
اج دے خطبہ جمعہ دا پیغام لے کے لے جا، نوٹ کر کے لے جا۔ کائنات دے لوگو او جدوں بولیا کر ما یلفظ من قول الا لدیہ، نہیں کوئی زبان چو بول بولی دا الا لدیہ رقیب عتید، او جیڑا بھی بول بولے گا او لکھیا جائے گا، او جیڑا بھی بول بولے گا او نوٹ ہو جائے گا۔ او ایسا رب دا سافٹ ویئر ہے، او تو کوئی چیز ڈیلیٹ نہیں ہوندی، او تو کوئی چیز نو فارمیٹ نہیں وجدا، او تے کوئی بھی چیز اپ ڈیٹ نہیں ہویا کر دی۔ جو لکھوائیں گا کل قیامت دے دن وہی پڑھنا پائے گا۔ او ویر جی اپنے نامہ اعمال اندر گالاں نہ لکھوا کے لے جائی، اپنے نامہ اعمال اندر جھوٹ جیسی لعنت نو نہ لکھوا کے لے جائی، اپنے نامہ اعمال اندر چغلی جیسی غیبت جیسی مہلک بیماریاں نہ لکھوا کے لے جائی، اپنی زبان چو لوگاں دیاں عزتاں نو داغ لگا کے نہ لے جائی، اپنی زبان چو محلے داراں دا عزت احترام نہ کرنا نہ لکھوا کے لے جائی، اپنی زبان چو والدین دی نافرمانی نہ لکھوا لیں، بلکہ کرامن کاتبین، او تے دو فرشتے بیٹھے نے او جنہاں نے ہر چیز تیری نوٹ کرنی ہے۔ او ویر جی ہاتھ بن کے گزارش کراں گا اپنے نامہ اعمال اندر اللہ پاک دے ذکر لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر اللہ پاک دیاں تعریفاں لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر اللہ پاک دیاں حمداں ثناواں لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر 5 نمازاں لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر روزہ تے نماز لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر لوگاں دی عزت کرنا لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر والدین دا عزت ادب و احترام لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر بزرگاں دا ادب لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر لوگاں دے نال محبت کرنا لکھوایا کر، اپنے نامہ اعمال اندر ٹک ٹاک نہ چلانا لکھوایا کر۔ اے ساریاں بیماریاں بڑیاں مشکل نے کائنات دے لوگو اپنے نامہ اعمال اندر او یار ہر ٹائم زبان چو گالاں نہ کڈیا کر۔ سن نبی پاک دی حدیث، آقا پاک فرماندے نے اس زبان دی وجہ تو بڑے بڑے لوگ کل قیامت دے دن جہنم دا ایندھن بن جان گے، اس زبان دی وجہ تو لوگ جہنم دا بالن بن جان گے، اس زبان دی وجہ تو لوگ جہنم دی نظر ہو جان گے۔ نبی پاک کو پوچھیا گیا یا رسول اللہ دسو تے صحیح نا کیویں بنن گے؟ نبی پاک فرماندے نے ہون گے بڑے نمازی، ہون گے بڑے تہجد گزار، ہون گے صوم و صلات دے پابند، لیکن کل قیامت دا دن ہوئے گا ایک بندہ آ جائے گا، اے نامہ اعمال نو تولیا جائے گا، اینو جنت وال اعلان کر دیتا جائے گا، اے دیاں نمازاں دی وجہ تو، اے دے صوم و صلات دی وجہ تو، اے دی عبادات دی وجہ تو اینو جنت وال ٹور دیتا جائے گا۔ اچانک اللہ پاک بلا لین گے، اللہ پاک پوچھن گے دستے صحیح نام اے بندہ میرے دربار اندر آ کے تیری شکایت کر رہا ہے، دستے صحیح نا اے دے نال بدتمیزی کیوں کیتی سی، او دستے صحیح نا اینو گال کیوں کڈی سی، او دستے صحیح نا اینو تھپڑ کیوں ماریا سی، زبان دی وجہ تو اینو تکلیف کیوں دتی سی۔ نبی پاک فرماندے نے جڑا جب بندہ جنت نو جا رہا ہوئے گا اے دے ساریاں نیکیاں انہاں لوگاں اندر تقسیم کر دتیاں جان گیاں، ہجے بھی بندے باقی ہون گے، پھر انہاں دے گناہ دے پلے اندر پا دیتے جان گے، اس بندے نو جہنم وال کسیٹ کے لے جان گے۔ وجہ زبان ہے، او ویر جی اگر زبان استعمال کرنی ہے اے دے وچوں نبی پاک دیاں نعتاں پڑھیا کر، اگر زبان استعمال کرنی ہے ٹک ٹاک بھریا پیا ہے لوگاں دے فضول آئیڈیاز دے نال، لوگاں دے فضول ڈائلاگ دے نال، پتہ نہیں کیویں کیویں دیاں گلاں کے لوگ استعمال کردے نے۔ او یار ایک پیغام نوٹ کر کے لے جا، اپنی زبان میں دی استعمال نہ کر، کل قیامت دے دن شرمندگی اٹھانی پہ جائے۔ او اس زبان نال نبی پاک دیاں نعتاں پڑھیا کر، اس زبان نال تلاوتاں کریا کر، اس زبان نال خیر دا درس دیا کر، اس زبان نال لوگاں دی اصلاح کریا کر، اس زبان نال لوگاں نو مسجد ول لے کے آیا کر، اس زبان نال لوگاں دے درد ونڈیا کر، اس زبان نال لوگاں نال محبت کریا کر، اس زبان نال والدین دا ادب کریا کر، اس زبان
زبان لوگاں نو جنت دا راہ دسیا کر، اے زبان نال وڈیاں تے عورتاں دا ادب و احترام کریا کر، کائنات دے لوگو اپنی زبان دی حفاظت کریا کر، تاں تے قرآن اعلان کر رہا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ نبی پاک فرماندے نے صحیح مسلمان او بندہ ہے جدے ہاتھ وچوں تے زبان وچوں دوسرے مسلمان محفوظ رہ سکن، دوسرے مسلمان محفوظ رہ سکن۔ حضرت صاحب اج بڑا ہی پنے خاں بنیا پھردا ہے، آندا میرے سامنے کون بولدا ہے، اسی تے زبان دیاں کیتیاں ہی کھانے آ، میں بڑا وڈا سیاںا واں، میں لوگاں دے متھے پڑ لینا، میں بڑا ہی سیاںا واں، میں لوگاں دیاں زباناں جان لینا۔ او چلیا تیرے تو وڈا بدبخت انسان کون ہے اگر تیری زبان چو تیرے گھر والے ہی محفوظ نہیں، اگر تیری زبان چو محلے دار ہی محفوظ نہیں، اگر تیری زبان چو مسجد انتظامیہ ہی محفوظ نہیں، اگر تیری زبان چو مسجدی نمازی محفوظ نہیں، اگر تیری زبان چو امام تے خطیب محفوظ نہیں، تو کادا چودھری ہے، تو کادا پنے کھائیں، تو کادا وڈا وڈیرا ہے۔ میں نہیں مندا ایسے چودھری نو، نبی پاک دا تے فرمان ہے حقیقی مسلمان او بندہ ہے میری زبان وچوں دوسرے مسلمان محفوظ رہ سکن۔ او ویر جی آج تیری زبان چو دکاندار ہی محفوظ نہیں، آج تیری زبان چو تیرے ملازم ہی محفوظ نہیں، آج تیری زبان جو تیرے بہن پرا محفوظ نہیں، آج تیری زبان وچوں رشتہ دار محفوظ نہیں۔ انج نہ کریا کر بلکہ حقیقی مسلمان بن جا، اپنے آپ دی اصلاح کریا کر۔ نبی علیہ الصلوۃ والسلام دے فرامین اندر آؤ میں آخری گل کراں تے گل مکاواں۔ حجاج بن یوسف آ ویکھیا جے سچائی دی کنی برکت ہے، زبان دی حفاظت دی کنی برکت ہے۔ حجاج بن یوسف ایک بہت بڑا بادشاہ گزریا ہے بھی بڑا ظالم بادشاہ سی، بڑے صحابہ نے قتل کروائے، شہید کروائے۔ حجاج بن یوسف ان خطبہ جمعہ ارشاد فرما رہے ہیں، ایک بندہ مجمع جو کھڑا ہو کے ادھے نال بدتمیزی شروع کر دیتی۔ حجاج بن یوسف کہندا ہے اینو لے جاؤ، اینو زندان وچ پا دیو، کل دن چڑھے گا اسی اینو پھانسی دیاں گے، اسی اینو تختہ دار تے لٹکاواں گے۔ کائنات دے لوگو ادھر گھر والے آ جاندے نے، اس بندے دے گھر والے آ کے آندے نے حجاج بن یوسف اے تے بندہ دیوانہ مجنون ہے، کیونکہ دیوانے بندے تے کوئی سزا لاگو نہیں ہوندی، دیوانے بندے تے کوئی حد نہیں مقرر ہویا کر دی، اے بندہ دیوانہ ہے، مجنون ہے، اے کولوں گناہ ہو گئے نو معاف کر دیتا جائے۔ اے سارے لوگ اپنے بچے کو لا جاندے نے، رشتہ دار بچے کو لا کے آندے نے، کل دن چڑھے گا عدالت لگے گی، اپنی زبان چو کہہ دیں میں غلطی دے نال جملے کہہ بیٹھا، میرا ذہنی توازن درست نہیں، میں عقل والا نہیں، جدی وجہ تو میرے کولوں گناہ ہو گیا ہے۔ او یار ویکھ تے صحیح نا، اج عدالتاں دا چکر لگا، اج اے دا وی کردار ویکھ، آوی تے مسلمان ہے، آندا میری جان جاندی ہے تے چلی جائے، میں جھوٹ نہیں بولاں گا، میری جان جاندی ہے تے چلی جائے، میں غلط گل نہیں کراں گا، میں تے اپنی زبان چو اقرار کراں گا۔ اللہ نے مینوں اتنی وڈی عقل والی نعمت دتی ہے، میں کیوں اللہ دی نعمت دا انکار کراں کہ میں عقل مند نہیں، بلکہ میں تے صحیح توازن والا ہاں۔ اس بندے نے بڑیاں منتاں کیتیاں، لوگ نہ منے، لہذا اج اپنے معاشرے دا چکر لگا، اج تینوں لوگ عدالتاں دے باہر جھوٹیاں قسماں کھاندے نظر آن گے، ایک 100 کلو آلوواں پیچھے جھوٹیاں قسماں کھاندے نظر آن گے، اج تینوں درزی جھوٹ بول دے نظر آن گے، اج تینوں کپڑے والے تاجر جھوٹ بول دے نظر آن گے۔ ویکھ ایدے سامنے بیان کیتا گیا ہے، آندا میں جھوٹ نہیں بولاں گا، کل دن چڑھدے نوں کٹہرے اندر لے آیا جاندا ہے۔ حجاج بن یوسف آندا ہے ہاں میں تیرے گھر والے تے آندے نے دا ذہنی توازن درست نہیں، کیا تو جان بوجھ کے کیتا ہے یا تو واقعی دیوانہ مجنون ہے؟ اے کہندا حجاج بن یوسف موت تے برحق آنی ہے، لیکن میں جھوٹ تے نہیں مرنا چاہندا، میں اپنی زندگی نو جھوٹ تے نہیں مارنا چاہندا، میں اپنی زندگی نو جھوٹ تے ختم نہیں کرنا چاہندا۔ آندا مینوں اللہ نے نعمت دتی عقل والی، میں اپنے ہوش و حواس اندر تینوں خطبہ جمعہ اندر گل کیتی ہے۔ حجاج بن یوسف آندا اینو تختہ دار تو اتار دیو،
ہو جڑا بندہ سچائی تے ناکار بندے جڑا بندہ اپنی زبان دی اننے کی حفاظت کردا ہے اے بندہ مرن دے قابل نہیں ہے اے بندہ تے زندہ رہن دے قابل ہے او ویر جی اگر عزتاں چاہنا تے سچ بولیا کر ہم چاہنا تے سچ بولیا کر اگر اللہ پاک دے سامنے عزتاں چاہنا تے سچ بولیا کر تاں تے اللہ دا قرآن اعلان کر رہا ہے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ پاک دے نبی دے نال بھی پیار کریا کر نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان نال بھی پیار کریا کر آخر تے میں فرمائش پوری کرنا چاہنا لہذا نبی پاک دی میں نعت پڑھنی ہے تو آکھنا سبحان اللہ کی کہنا ہے سارے نہیں بولے یار کی کہنا ہے سارے دی آواز ایمانداری دے نال دسو نہیں ایک دفعہ کہو سبحان اللہ نبی پاک فرماندے نے جڑا بندہ ایک دفعہ سبحان اللہ کہندا ہے اللہ پاک دا درخت لا دیندے نے تے درخت لے کے جانا چاہندے ہو کہ باغ لے کے جانا چاہندے ہو میں تے چاہنا تسی باغ لے کے جاؤ سبحان اللہ کہہ پا کے لہذا تمام احباب اللہ دی رضا واسطے بولنا ہے تے میں گل مکانی ہے نہیں تے میں جمعہ اور شروع کر لاں گا مینوں کوئی مسئلہ نہیں میں اگے بولدا رہاں گا تسی بہنا لہذا تمام احباب ایک دفعہ کہو سبحان